شادیاں تے ونجنا ہوئے ساڈیاں ماواں بھیڑاں دیواری 4 سوٹ تبدیل کرے سن چا تے نماز دا ٹائم تھی ونجے جی میں نماز کیویں پڑھا میں تا بال کپڑے پلیت کر چھوڑے نماز واسطے الگ وکھرا جوڑا کونی ہن بہانے میں کتھوں گھناواں شیخ التفسیر حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ بے نماز دے حد دی شے نن کھاندے بے نماز دے حد دا پانی نن پیندے اے ارادہ اساں کر گھنوا کہ ساڈی گھر والی ساڈی دھی تے بھین تے گھر والی اگر نماز نہیں پڑھدی اساں دے گھر حد دی روٹی نہیں کھاونی حد دا پانی نہیں پیونا ساڈی گھر والیاں نیک بڑھنیاں کہ نن بڑھنیاں روٹی ٹائم تے نہیں پکائی اساں ناراض ہیں بسترے ٹائم تے نہیں جوڑے صفائی ٹائم تے نہیں کیتی کھانا ٹائم تے نہیں پکایا بالا کو ٹائم تے نہیں نوایا دھوایا اساں ناراض ہیں تے نماز نہیں پڑھی ساڈے متھے تے وٹ نہیں آیا میرے خیال ہے تساں دو ناراض تھی گئے مول صاحب کوڑے مسئلے شروع کر دیتے ہیں 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے ایک نمبر 2 سامد شاہ رہا رمضان شریف دے روزے بھی فرضی پابندی نال رکھے تے نمبر 3 سند فرجہ حضور صحیح فرمائے جری مسلمان بی بی اپنی عزت دی حفاظت کرے تے نمبر 4 اطاعت بالہا خامد دا کھمنے نماز پڑھن والی ایک رمضان دے فرضی روزے رکھن والی 2 عزت دی حفاظت کرن والی 3 تے خامد دا آنکھا منن والی 4 جنت دے 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے اے دیندار بی بی دیاں نشانیاں تے جڑے عورت تھی ونجے بے دین وقت نتیجہ نکل دی میں بلم باور دا نکلا بیوی ناراض گھر والی کو راضی کرن واسطے مال تے پیسے تے دولت دے لالچ وچ آ کے موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا کرن لگا بد دعا کرنا چاہتا ہی حضرت کلیم اللہ دے خلاف تے بد دعا اپنے خلاف کر بیٹھا زبان کتے وانگو باہر نکل آئی میں یہ لفظ نہیں آکھے میرے مزاج نہیں میں لوس ٹاک دا مخالف ہاں میں محفل چی تے بیان چی سنجیدہ الفاظ استعمال کرے نہ ہونا میں انہیں حوالہ کو پڑھتا ہے قرآن دے لفظ دیکھو میں ترجمہ کراں وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا تلاوت کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم مناتے ان بندے دی خبر جے کو میں اللہ نے اپنی آیتاں دا علم دیتا ہے شریعت علم عطا فرمایا ہے لیکن فَانْسَلَخَ مِنْهَا ان آیتاں دے علم وچوں نکل گیا فَاتْبَعُ الشَّيْطَانُ شیطان کو پچھو لاگدا فَقَانَ مِنَ الْغَاوِينَ ہو گیا بلم باور گمراہ لوگاں وچوں وَلَوْ شِئْنَا لَرَفَعْنَاهُ بِهَا جے کر اساں چاہندے کو ہور زیادہ بلندیاں دے چھوڑے دے لیکن وَلَكِنَّهُ أَخْلَدَ إِلَى الْأَرْضِ آپ زمین مل پیا میں اللہ تے کو اونچا کرنا چاہنا ہم آپ جو جھکئی والے پاسے ڈھے پیا وَاتَّبَعَ هَوَاهُ غلط خواہش دے پیچھے ٹر پیا اگوا باپ خیال کرے لفظ فَمَثَلُهُ كَمَثَلِ الْكَلْبِ دی کتے والی حالت بن گئی قلب کتے کو سڑے نن کتے دی زبان تھوڑی بیر نکلی ہوں دیئے بلم باور دی زبان لمبی تھی کہ سینے تو نہیں لڑے کئی تے کتے دی زبان کیوں باہر نکلی ہوں دیئے اے لالچی ہون دی نشانی ہے کتا لیٹا پیے تمی زبان باہر کتا ٹردا میں دے تمی زبان باہر بھجدا میں دے تمی زبان باہر ہووے وڈا سٹو نا کتا پچھو بھج بوسی مت ہڈی ہووے اے لالچی ہے چونکہ کتا لالچی ہوں دے
اے بھی دولت دے لالچ وچ آیا، اللہ نے کتے والی حالت بنا دیتی، فمثلہ کمثل الکلب، کتے والی حالت بن گئی۔ میرے ایک جملہ دل دی تختیاں دے لکھو ساتھی، دیکھن ساتھیاں میرا سبق کچھ سمجھا ہے۔ اے بد دعا کیرے پیغمبر دے خلاف کرنا چاہندا ہی حضرت؟ اچھا آکھو تاں حضرت نہیں، میں گناہ ٹردا، حضرت موسیٰ علیہ السلام بد دعا اپنے خلاف کر بیٹھا۔ جملہ میں کیرا سونا منا چاہنا، انبیاء سارے اللہ دے پیارے، حضرت آدم علیہ السلام تو گھن کے خاتم النبیین صلی اللہ علیہ وسلم تک انبیاء سارے اللہ دے پیارے۔ اللہ اپنے کہیں پیارے پیغمبر دی بے ادبی تے گستاخی تے مخالفت برداشت نہیں کریں دا۔ تو کو حدیث پاک سناواں، امام المرسلین صلی اللہ علیہ وسلم بندے کو ڈٹھا کھبے ہاتھ نال بیٹھا کھاندا ہائی، ایک بندہ معذور ہے، سجا ہاتھ کم نہیں کریں دا، بیمار ہے، دکھی ہے، اے مثلا کھبے ہاتھ نال کھاوے جائز ہے، اے بندہ جان بوجھ کے کھبے ہاتھ نال بیٹھا کھاندا ہائی، سجد کم بھی کریں دا ہنس۔ قال النبی صلی اللہ علیہ وسلم کل بیمینک، آپ نے فرمایا بندہ خدا سجے ہاتھ نال کھا، کھبے ہاتھ نال نہ کھا۔ این بندے نے آپ صلی اللہ علیہ وسلم دی گال سن کے مذاق چا بنایا ہے، آکھن گلا استطیعو حضرت میرا سجد کم نہیں کریں دا، میرے سجیت جی طاقت نہیں، کیویں سجیت نال کھاواں؟ بجڑے حضور سائیں دی گال دا مذاق بنایا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم کن کذالک، آپ نے میں انشاءاللہ تیرا سجد کم نہ کرے، آپ دی زبان مبارک کی جو لفظ نکلے اللہ نے اون پہ ادبی کرن والے بندے دا ہاتھ اسے ویلے سکا چھوڑا۔ اللہ کر سکتے ہے، ہر ایمان اللہ کر سکتے ہے۔ ایک بندہ ہے عمل نہیں پیا کریں دا، گناہگار ہے، منے دے یہ میری غلطی ہے، میری سستی ہے، میری کوتاہی ہے جی، بس میں عمل کرے، اے گناہگار ہے۔ تے جڑا شریعت نال مذاق کرے او اللہ دی پکڑ تو نہیں بچ سکدا۔ کون کذالک، شالا سجاد کم نہ کری، اللہ فورن دا سجاد شل کر چھوڑا۔ کیوں؟ انبیاء سارے اللہ دے پیارے، اللہ اپنے کہیں پیغمبر دی بے ادبی تے توہین تے گستاخی برداشت نہیں کریں دا۔ اساں تا اون شاید بھی احترام کریں نے جدی نسبت ہوے حضور صحیح نال۔ ان تو کو مثال سناواں، تریز ساڑے فقہ دے جری امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے ایسا مقلد ہیں، انہاں تو علاوہ ترے امام شافعی رحمت اللہ علیہ، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دو، امام مالک رحمت اللہ علیہ ترے، تے چوتھے ساڑے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ۔ امام مالک رحمت اللہ علیہ دی ساری زندگی مدینہ طیبہ دے اندر گزری، ایک فردی حج ادا کی تانے مکہ شریف ون کے، باقی ساری زندگی مدینہ شریف گزاری۔ کیوں؟ اگر فردی حج ادا کر چھوڑا بس، نفلی حج کرنا کیوں نہیں رہے دے؟ اگر متا موت مدینہ شریف تو بیرا ونجے، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیرے ایماندار بندے دی موت مدینہ شریف دے اندر آئی، کنتو شفیع لہو یوم القیامہ، مدینے دے اندر فوت ہونے والے ایماندار بندے دا دہاڑے قیامت دے میں سفارشی بن کے کھڑو سام۔ میں چاہنا مدینے شریف موت آوے۔ امام مالک رحمت اللہ علیہ دا زمانہ ہے، ایک بندے دی زبانی چوئے لفظ نکلے مدینے شریف دی مٹی چنگی نہیں۔ تساں سارے تجربہ کار دوستو
ہر علاقے دی مٹی اپنی اپنی ہوندی ہے. جڑے بندے نے آکھا مدینے شریف دی مٹی چنگی نہیں، امام مالک رحمۃ اللہ فتویٰ دیتا ہی بندے کو گرفتار کرو، جیل دے اندر ڈھک چھوڑو، قید بامشقت بڑی سختی نال رکھو انہوں جیل خانے وچ. لوگ آکھن لگے امام صاحب ایڈی سخت سزا. امام مالک رحمۃ اللہ علیہ فرمائے بندہ تک قتل کرن دے قابل آئی، میں تو تھوڑی سزا آکھیم. امام صاحب کیوں؟ ہن خیال نال دوستن میں لفظ سنن. امام مالک رحمۃ اللہ علیہ فرمایا بندے نے کیا آکھا یہ آقا مدینے شریف دی مٹی چنگی نہیں. امام مالک رحمۃ اللہ فرمایا جیری زمین دی مٹی نال آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے قدم لگے ہو او مٹی کیویں پوری ہو سکتی ہے؟ جیری شاید نسبت حضور نال او بھی آلہ، بس اللہ بے ادبی برداشت کرے سی اپنے پیغمبر دی، سوال ہی پیدا نہیں ہوتا. فَمَثَلُهُ كَمَثَلِ الْقَلْبِ، کتے علی حالت بن گئی بلم باور دی. ان تحمل علیہ یلحظ او تترکو یلحظ، یہ کتے دے اتے تو حملہ کر تامی زبان باہر نکلی ہوئی، لیٹا پیا ہوئے سر دے اتے اندے پیر چ رکھو تامی یلحظ زبان باہر نکلی ہوئی. او تترکو یلحظ، کتے کو چھوڑ لے کچھ نہ کھو تمی زبان باہر نکلی ہوئی. اے لالچی ہون دی دلیل ہے. ذالک مثل القوم الذین کذبوا بآیاتنا، اے مثال ان قوم دی جنہاں میں اللہ دی ایتن جھلا چھوڑا. فاقصص القصص، میرے محبوب صلی اللہ علیہ وسلم حال بیان کرو لعلہم یتفکرون. مت قصہ سن کے تاری دشمن دے مخالف قوم اے مکے والے لوگ غور فکر کریں دے ہوئے نا. مسئلہ کیا سمجھ آیا؟ زندگی دا اعتبار نہیں، خاتمے دا اعتبار ہے. زندگی جیویں گزرے ساتھی میں لکھا ہے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمائے ایک بندہ گناہ کریں دے جہنم دے کنارے ہوندے ایک گٹ فاصلہ رہویں دس. ہن ایک گٹ کیڑا فاصلہ ہے؟ اے جہنم ہی کھڑوتی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دینا اے جیاں نے کمل تھی دس سدھا جنت دا وارث بنویں دے. ایک بندہ نیکیاں کریں دے جنت دے کنارے ہوندے ایک گڑ فاصلہ رہویں دے. اے جیاں کوئی گناہ تھی دس بجائے جنت دے جہنم دا بالن بنویں دے. حدیث پاک وچ آئے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ایک ویلا سی میری امت تے فجر دے ٹائم انسان مومن ہو سی ایماندار ہو سی، شام دے ٹائم جنازہ کافر دویں دا پیاؤ سی. شام دے ٹائم بندہ مومن ہو سی مخلص ایماندار، فجر کو جنازہ کافر دویں دا پیاؤ سی. بلم باور دا میں قصہ سنائے عبرتناک. زندگی کی ہے انجام کے نکلا، اتبار انجام دے. سارے ساتھی دعا کرو چا اللہ سارا خاتمہ ایمان تے کرے چا، اللہ برے خاتمے تو بچاوے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. یکم تاریخ اللہ جمعہ میں پڑھاونے ڈھکی انشاءاللہ مدرسے، اسے دن انشاءاللہ اثر تو بعد وقت تھا درس ریسوں انشاءاللہ کھوچا. برحمتک.